اللہ اکبر. اگر تاجدار ختم نبوت تواڈا ہاتھ ایو کچھ ہے تا اے علماء درد گھنتے زیر زمین چلے گئے. اے تواڈی ہاتھ چپ کھا گئی ہے ساکوں. شاید میرے ہوتے فتوہ لگ سکتے مگر میرا ایک جذبات ہے جنہ ہاتھ اجیں اپنے نبی دے نام دے نہیں چاہتے نا اپنی اماں کو پتہ پوچھائے. بس ایو کو جا کر چاہنا اپنی اماں کو پتہ ضرور پوچھائے. اماں کو کہے اماں کیونکہ ساریاں چیزیں دا پتہ ہے تیکو یارو کمال ہے. بندہ بلے ہوتے ہاتھ چاہوے, بندہ کھلے ہوتے ہاتھ چاہوے, شیر تے گدر تے ہاتھ چاہوے, کوئی بندہ لوٹے تے بالٹی دے ہاتھ چاہوے. اگر تواڈے ہاتھ غازی عباس تو زیادہ قیمتی ہیں انہا ہاتھ کو لکاؤ. اگر یہ ہاتھ محمد تے نا تو قربان تیمنا چاندن تب لبے. اقبال تو ہی بات کو رو رو پہ چلا گیا ہے. ڈاکٹر اقبال سرکار فرمایا یہ خاموشی کہاں تک لذت فریاد پیدا کر. زمین پر تو ہو اور تیری صدا ہو آسمانوں میں. مگر آپ نے فرمایا ہر دروازے تے اپنی مرضی نال ونج پر جرن دروازہ مصطفیٰ دی واری آوے نا ول پہلے پوچھیں تے ول ونج. اللہ اکبر. تا میں جناب دی خدمت عرض کراں جیڑی جگہ دوتے آقا دی ذات پاک دی جلوہ فگنی ہے. سرکار دی ذات پاک جلوہ آرا ہیں, تشریف فرما ہیں. اے کوئی زمین دا ٹکڑا عام تا نہیں نا, اے زمین دا ٹکڑا ایک خاص ہے. اور اے زمین دا ٹکڑا اتنا خاص ہے, اتنا خاص ہے جنہیں بارے خود آقا دی ذات پاک نے ارشاد فرمایا. کب آقا دی ذات پاک نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. سرکار دی ذات پاک نے فرمایا میں مصطفیٰ کریم دے گھر دی پرلی دیوار تو رکھ کے منبر تک, منبر تو گندے پرلی دیوار تک, اے جتنا زمین دا ٹکڑا ہے جنت ہے. تا آقا دی ذات پاک نے فرمایا اے زمین دا ٹکڑا جنت ہے. اور بڑے سونے لوگ بیٹھے ہوئے. جنت واحد ہو جا ہوندی وے جتھاں موت کہنی ہوندی تے جتھاں ٹکڑا جنت دا ہے نبی سہیں جنت وچن تے جنت وچ موت کہیں نہیں ہوندی. اللہ اکبر. ایک دفعہ والا کہا جا جنت وچ موت کہیں نہیں ہوندی تے جتھاں سہیں این وقت موجود ہیں او جنت ہے. اچھا متن کوئی آکے چا چلو ایو کو جنت ہے, کیا پتہ اگاں وال سنیا کو کوئی دلیل نہ ملے, کیوں نہ ملے. آؤ بھائی دلیل سنو. آقا دی ذات پاک فرماتے ہیں قبر المؤمن روضۃ من ریاض الجنہ. جتھاں ایک مومن دی قبر ہوئے وہی جنت ہے. اللہ اکبر. ہن میرے خیال ہے اگر این پاسے دیکھوں چاہ تو ایڈے بھی جنت ایک باغ ہے. تے اگر مسجد دے اندر داخل تھی ونوں تو او تا جنت دے باغ میں کھلے پین. تا ایک جنت دا باغ او پہ, ایک جنت دا باغ او پہ. تے اگر پورے ادارے کو دیکھوں چاہ تو میرے خیال ہے سارا گلشن ہی جنت ہے. کیونکہ ان دے وچوں جڈن بھی آوازاں نکل دیاں یا رسول اللہ دیاں نکل دیاں. پر یاد رکھائے جتھاں نبی دا ذکر اور آقا دی ذات پاک دی تعریف تھیندی پئی ہوئے اتھاں اللہ کریم دی ذات پاک نحوست نہیں بھیجیندے, رحمت ہی رحمت بھیجیندے. کیونکہ تواڈے میرے مصطفیٰ کریم دی ذات پاک اے نحوست اور رحمت تے ایک دلیل سنو چا ول تھوڑی جی گال مضبوط تھی ویسی. تواڈے میرے مصطفیٰ کریم دی ذات پاک دی خدمت دے اندر حضرت عبداللہ ابن عمر تشریف دینا ہے. اور حضرت عبداللہ ابن عمر سہیں دے نال ایک صحابی ہیں جنہاں حضرت عبداللہ بن مقصد رضی اللہ تعالیٰ عنہ سہیں ہیں. اے ایسے صحابی ہیں جڑے مدینۃ الرسول طرح دے ہیں مگر انہاں کو 10 سال دا عرصہ تھی چکائی آقا دی ذات پاک دے آمن تو پہلے راندے پہ ہیں مگر انہاں نی اولاد کہنا ہے. اور جلے انہاں دی اولاد کہنا ہی, اولاد نرینہ کہنا ہی, صاحب اولاد کہنا ہے. تا ایک دی مرا پریشان تھی کہ آپ مسجد نبی دی اندر تشریف گھن ہے. اور جو ہی مسجد نبی دی اندر آپ تشریف گھنتے آئے تو حضرت عبداللہ ابن عمر سے ہی ودیا. آپ نے فرمایا چاچا عبداللہ اتنا پریشان کیوں ہیں؟ آپ نے فرمایا اولاد کہنی تو ہوں پریشان ہے. آپ فرمایا نبی سے گل جلوں. آپ نے فرمایا میں آیا ہی سایاں کو ملنا آیا.
آپ فرمیندے نا سرکار دی پاک بارگاہ پہنچو سے سرکار دی آتے پاک نے جلے حضرت عبداللہ بن مقصد رضی اللہ تعالیٰ عنہ سے کو ڈٹھا نا تے آقا دی آتے پاک نے فرمایا عبداللہ جی آپ نے فرمایا اتنا پریشان کیوں ہیں آپ نے عرض کیا یا رسول اللہ میری اولاد کہنی آقا دی آتے پاک فرمایا تیری اولاد کہنی انہاں کے کہنا بالکل توجہ نالے بات سنا ہے سرکار دی آتے پاک نے فرمایا ترائے باتاں تیرے کو پوچھتا دستور ساچا میں محمد تے کو دسینا تیری اولاد کیوں کہنی انہاں کے جیا پوچھو آقا دی آتے پاک نے فرمایا دسا جڑا تیرا گھر رہے گھر دے اتے جڑی چھت ہے ان چھت تے جڑا شتیر ہے وہ کتھوں آئے اللہ اکبر آقا دی آتے پاک نے فرمایا جڑا تیرا گھر ہے چلو سرے کے چاکا جڑا تیرا کوٹھا ہے ان کوٹھے دے جڑی چھت ہے چھت دے تلے جڑا شتیر ہے وہ شتیر کتھوں آئے آر کہنے یا رسول اللہ شتیر کی تو ہے انہاں کہ جیا سرکار دی پاک بارگاہ حضرت عبداللہ ابن مقصد نے آر کہتا یا رسول اللہ والذی نتخذو مسجدا درارا وکفرا وتفریقا بین المؤمنین وارصادا لمن حارب اللہ ورسولہ او جڑی منافقہ مسجد بنوائی آئی جیا آپ نے فرمایا جلے جمعہ علی مرا افتتاح تھی منا آئی ہفتہ اتوار سمار علی مرا زمین دے برابر کر دیتی گئی آئی جنن ام مسجد کو ڈھایا ویندہ پی آئی جن دے ہاتھے چ وٹے آئے وٹے چھے کیا جن دے ہاتھے چ کڑیاں یا کڑیاں چھے کیا جن دے ہاتھے چ روشندان ہے روشندان چھے کیا جن دے ہاتھ دے اندر اٹھاں یا اٹھاں چھے کیا میرے ہاتھے چ ہوں مسجد دا شتیر آیا میں ہوں مسجد دا شتیر چاہتے اپنے کوٹھے دی چھت ہوتے چلایا آقا دیاتے پاک نے فرمایا 8 سال تھی کہ تیری اولاد کہنی نا وہاں کہ کہنا آقا دیاتے پاک نے فرمایا ہوں دی نحوست ہی جین دی وجہ تو تیری اولاد نہیں تھا اللہ اکبر میں کیونکہ عرض پیا کرے نا ایک رحمت ایک نحوست کیونکہ رحمت اتھاں وستی ہے جتاں سائیں دا ذکر تھی وے اور جتاں سائیں دا ذکر نہ تھی وے نبی دا گلہ تھی وے نبی دے خلاف شاشاں تھی وے اون جا دیتے نحوست آندی عذاب آندے قہر وستے رب دی رحمت نہیں وستی ہونے ایک بات تارے کو پوچھتا او مسجد تے شتیر کی تی عرصہ کھڑائی صرف 3 دیوارہ بعد وہ مسجد کو زمین دے برابر کر دیتا گیا ہے اور جلے زمین دے برابر کیتا گیا ہے صرف 3 دیوارہ نبی دا گلہ تھیا اون شتیر دے تلے 8 سالہ تک صحابی رسول دی چھت تے لگا کھڑا ریا اولاد نہ تھائی تو سندر رلے ودے راندے وے ایڈے دا 3 دیوارہ کھڑے اللہ اکبر پتہ نہیں سمجھ کہنا آئی اسی حالی تو اکوں تو سندہ بالکل رلے ودے راندے وے ایڈے دا صرف 3 دیوارہ شتیر کھڑے 8 سالہ تک اولاد نہیں تھائی آقا دیاتے پاک نے ایک بھی جملہ فرمایا سرکار دیاتے پاک نے فرمایا ایڈا صاحب تیرے گھر دے اندر گاں ہے وہاں کے جیا آقا نے فرمایا وہ سوئی کہنی نا وہاں کے کہنا فرمایا ہوں دی نحوست ہے سائیں دو جی گال 3 گال پوچھی آقا دیاتے پاک نے فرمایا گائی بائی گالی پوچھا انہاں کے جیا آقا نے فرمایا رسا تیرے گھر دے اندر کبوتری ہے وہاں کے جیا فرمایا انہیں انڈے کہنی دیتے نا وہاں کے کہنا آپ فرمایا ہوں شتیر دی نحوست ہے ان آخری گال تے دل دی تختی تو لکھا ہے آقا دیاتے پاک نے اپنا انداز تکلم تبدیل کی تھا اور راہ دی امت تک آقا دیاتے پاک نے اپنی امت کو ایک پیغام دیتا سرکار دیاتے پاک نے فرمایا رسا تیرے گھر دے اندر تیرے گھر دے اندر ککڑ ہے وہاں کے جیا ککڑ ہے آقا سے فرمایا ہوں انڈے کہیں نہیں دیتے نا وہاں کے کہنا ہوں سائیں دا جملہ سنا ہے آقا فرمایا عبداللہ تیرے کل دا ہوا ککڑی چنگی جائیں نحوست علی شتیر دے تلے انڈے دیونے چھوڑ دیتے ہیں اللہ اکبر آج میں تواڈے کول پوچھنا چاہنا اوے جین دی چھت دے اوتے کھڑے شتیر دے تلے تھی وے نبی دا گلہ 3 دیوارہ تک 8 سالہ تک نہ بچہ دے وے جانور نہ کبوتری دے وے انڈے نہ بندے دی نسل ودھے نہ اتھا کوئی ککڑ انڈا دے وے کوئی جیڑے ملک اچ نبی دی گستاخی تھی وے وہ ملک کنا ترقی نہیں کر سکدا وہ ملک دے تے مہنگائی دا طوفان عجیب ہوندے وہ ملک دے تخت تے قرآن دا نظام نہیں چل سکدا ہمیشہ قرآن دا نظام اتھا چلدے جتنا لبیک دا نعرہ ہوئے محمد درود و سلام پیا پڑھیدا ہو باواز بلند